اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک دفعہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے وچ بیٹھے سی۔ اک صحابی نے کہیا، یا رسول اللہ، میں آپ دا قد مبارک ناپنا واں۔ اللہ دے رسول نے فرمایا، او صحابیو، تسی میرا قد مبارک نہیں او ناپ سکدے او، میرا جسم نہیں او ناپ سکدے او۔ صحابی نے دوبارہ اصرار کیتا۔ اللہ دے رسول نے فیر فرمایا، او صحابیا، میرا توں قد مبارک نہیں او ناپ سکدا۔ صحابی نے فیر بار بار عرض کردا رہیا۔ صحابہ کرام وی بیٹھے سی۔ اللہ دے رسول نے کہیا، صحابیا، نہیں مندا تے اچھا، میرا فیر توں قد ناپ لا۔ آپ نے قد ناپنا شروع کیتا۔ آپ دا قد، آپ دے زلف دی چوٹی عرش عظیم وی کراس کر کے ستویں آسمان توں ہی اگے لنگھ گئی۔ اوہ آپ دے قدماں دے وچ صحابی ڈگ پیا۔ آپ نے کہیا، یا رسول اللہ، مینوں معافی دے دو۔ آپ رحمت للعالمین، میں آپ دا قد مبارک نہیں ناپ سکدا، آپ دا وزن نہیں کیتا جا سکدا، آپ دا سایہ نہیں ہے۔ اللہ دے رسول نے آپ نوں معاف کر دتا۔ آپ رحمت للعالمین سی، آپ رحمت للعالمین سی۔ اللہ دے رسول دا لوکو قد نہیں ناپیا جا سکدا سی، آپ دا وزن نہیں کیا جا سکدا سی۔ آپ دے اللہ دے نور دے بنائے آ، اللہ نے اپنے نور دا بنایا وا۔ اللہ نے فرمایا، میں محمد صلی اللہ علیہ وسلم نوں پیدا نہ کرنا ہوندا، میں زمین نہ بناوندا، میں آسمان نہ بناوندا، میں تارے نہ بناوندا، میں آسمان نہ بناوندا، میں دنیا نہ پیدا کرنی کردا، میں پہاڑ نہ بناوندا، میں درخت نہ بناوندا، اپنے آپ نوں ظاہر نہ کرنا ہوندا، میں محمد صلی اللہ علیہ وسلم نوں نہیں بناونا سی۔ مینوں تے اتنا پیارا لگدا وا، اتنا پیارا لگدا وا، ایہدی وجہ توں تے میں کائنات بنا دتی آ۔ اے محمد صلی اللہ علیہ وسلم دی لوکو تعریف لکھنی شروع کر دو تو درختاں دیاں قلماں بنا لو تو سمندر دا پانی لے لو تو لکھ لکھ کے سمندر دے پانی خشک ہو جائے گا، قلماں ٹٹ جان گیاں۔ لیکن اللہ نے فرمایا، میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تسی تعریف دا اک باب وی پورا نہیں کر سکدے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، جس نے اپنے نانے دا وعدہ وفا کر دیا، جس نے اپنا گھر سپرد خدا کر دیا، جن کو بیٹھی بٹھائی ستایا گیا، جن کو دکھی سے کوفے بلایا گیا، جن کی بچوں کوں پیاس سی تڑپایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا۔ حسین ابن حیدر پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔